دو جمادی اسانی ددی جسلے ختم ہوئے نا تے راتیں بی بی زہرا سلام اللہ علیہ دی اکھ لگی ہے تے خواب وچ بابا ملے تے بابے فرمائے زہرا میں تو کو گھنن آیا تے نال بابے حال پوچھے جو کچھ بابے خواب دے وچ بی بی زہرا کول پوچھے نا اے مرثیہ تواری نظر ہے زہرا مولا بی بی دے مصائب تے توجہ فرمائسو اٹھنا تے بہنا ہے اوکھا لحظہ بھی سمنا سنگ دے ہن جیویں سکھ دے پر
फरियाद सुन फातिमा दी हल गई कबर मुस्तफा दी फरियाद सुन फातिमा दी हल गई कबर मुस्तफा दी नाशा